السلام علیکم۔ کرا رہی چاٹ۔ ہاں جی، بسم اللہ، وعلیکم السلام۔ تیاری ہو رہی؟ ہاں جی، تیاری ہو رہی، بس سامان لاہ رہے آں، چیزاں آ رہیاں نیں، ریڈی کر کے تے بس فیر چل سو چل آ۔ کٹ لیا سارا کچھ؟ ہاں جی، سارا پھل کٹ لیا۔ کیلا وا، ایہدے وچ پپیتا وا، ایہدے وچ انار آ، ایہدے وچ سیب آ، ایہدے وچ کیلا وا، ایہدے وچ فیر بدام وی آنا وا، کاجو وی پانا وا، کشمش وی پانی اے، سارا کچھ پا لیا۔ پاؤ فیر۔ پا لیا، ایہدے وچ پایا ہویا وا۔ تے کاجو کشمش تے پاؤ نا۔ اوہ آ گیا منڈا لے کے آندا، اپنی واری نال پینا، جدوں اپر سجاوٹ کرنی اے نا، اودوں لانا اے اسیں چیزاں۔ وچ مکس تھوڑا کر لینے، سارا کچھ پایا، تہانوں دسیا وا۔ ایہہ کیہڑا کرکٹ میچ ہون ڈیا بئی واری آئے گی تے کپتان جائے گا، واری آئے گی تے۔ ایتھے کیہڑا تہاڈی امی دی پچ وچھی ہوئی اے جیہدے اتے کرکٹ کھیڈنی شروع کر دینی اے۔ ایہدے اتے گراؤنڈ بنیا تہاڈے والد صاحب دا، ایتھے اوہ گینداں کرانے گا وقار یونس آ کے۔ چاٹ آ بی بی۔ نہیں توں کہن ڈیا۔ چاٹ آ، ایہہ چاٹ آ۔ اچھا، اچھا۔ ایہہ چاٹ۔ تے آہ کی آ؟ ہیں؟ آہ کی؟ چاٹ مسالہ۔ کی آ ایہہ؟ چاٹ مسالہ۔ اوہ تاں ٹھیک آ۔ ہے کی؟ چاٹ مسالہ۔ دس نا ویرے، کی آ ایہہ؟ سندی نہیں توں؟ چاٹ مسالہ۔ اچھا جی۔ اوہ تیری میں گل سن لئی آ۔ ہاں۔ تے کہندے کی ایہنوں؟ اوہ چاٹ مسالہ۔ بھرا آرڈر کرے تے بھین نہ منے۔ کی ناں ایہدا؟ اوہ تیرے دماغ چ سٹ وجی تینوں۔ تینوں میں کہن ڈیا چاٹ مسالہ۔ اچھا جی۔ تے ایہنوں کہندے کی اے، ناں کی ایہدا؟ ہاں؟ ایہدا ناں کی؟ ایہنوں مامے دا منڈا کہندے آ، ایہنوں بھوا کہندے آ، سگنا۔ چاٹ مسالہ۔ ہو گیا کم۔ تے کی ناں ایہدا؟ تینوں میں فارسی بولن ڈیا یا تینوں میری زبان نہیں سمجھ آندی پئی؟ نہیں، تینوں میں کہن ڈیا چاٹ مسالہ۔ چل ہن ناں دس دے ایہدا۔ تینوں میں اگے کی کہن ڈیا؟ تینوں گل دی سمجھ نہیں آندی؟ ہیں؟ چاٹ مسالہ، چاٹ مسالہ۔ تے غصہ کیوں ہون ڈیا ویرے؟ آہ لے۔ ہن ناں دس دے۔ ہاں، لگی ہے نا؟ اکھاں کے لگی ہو نا؟ چاٹ مسالہ۔ اچھا۔ ہن چل ناں دس دے۔ او بی بی، کیوں میرا دماغ کھان ڈئی؟ تینوں میں دسن تے ڈیا کہ چاٹ مسالہ۔ تے تینوں پچھی تے جان ڈئی آں، توں جو کہی جانا وا میں پورا تے کری جا رہی۔ چل ہن دس ایہدا کی ناں؟ چاٹ مسالہ۔ ہیں؟ چاٹ مسالہ۔ توں نا مینوں بیمار کر دینا، کھنگ لوا دینی مینوں۔ چل، تیرا آرڈر میں پورا کرتا، ہن دس ایہدا کی ناں وا؟ توں مینوں پاگل کر دینا۔ کیوں؟ تینوں میں کہن تے ڈیا، تینوں سمجھ نہیں آندی، میں چپیڑ مارنی ایتھوں۔ چاٹ مسالہ، چاٹ مسالہ، چاٹ مسالہ، چاٹ مسالہ۔ اوہ تیری والی گل صحیح آ۔ آہ لے۔ ہن دس ایہنوں کی کہندے؟ ایہنوں تیری ماں دا خصم کہندے آ۔ آکھنا پیا چاٹ مسالہ۔ نیانے نوں بندہ گل کہوے نا تے نیانے نہیں نا مندے، تے فیر ماں پیو غصہ کردے۔ توں میرے تے کاہتوں غصہ کردے؟ میں کیہڑا تینوں نیانا واں؟ توں نیانیاں نالوں وی بھیڑی آ۔ تے ایہی پچھیا وا کہ بئی ایہنوں کی کہندے آ تے توں تے تینوں میں ایہی تے کہن ڈیا، چاٹ مسالہ۔ اور پورا شاپر چک کے منہ چ دھر لواں، ہیں، بیمار ہو جاواں، جا کے ڈرپاں لواندی پھراں۔ تیرا اک دفعہ کہیا پورا کرتا، دو دفعہ کہیا پورا، توں 10، 12 دفعہ کہیا وا، اس توں بعد ہن فیر بیڈ تے پین والی گل ہی آ کہ بئی بندہ مر جائے۔ تے کی تینوں میں کی کہہ رہیا؟ کی کہہ رہیا تینوں میں؟ کہہ رہیا چاٹ مسالہ۔ آہو۔ تے میں آہ وے تیرا حکم پورا کر رہی۔ مست، اے مست، کسے دربار اگے بہہ جا، اوتھوں کوئی چار پیسے کما لا۔ تیری مہربانی۔ میں تینوں ایہدا ناں دسن ڈیا، چاٹ مسالہ، تے توں چٹی جان ڈئی آ، چٹی جان ڈئی آ۔ اچھا۔ تینوں عقل نہیں، اگوں پچھی جاندی کی ناں وا تینوں۔ اچھا، توتے یار، میں کہہ بیٹھا کہ چاٹ مسالہ، چاٹ مسالہ۔ پتہ نہیں پہلی واری کھان آئی ایں توں۔ تے ایداں دس نا۔ چل جا، مینوں کم کرن دے، تیرے کم رک گیا میرا تیرے آن نال۔ چل، چل جا بھائی۔ مینوں ایہہ دس ویرے کہ آہ کی اے؟ ہیں؟ آہ کی؟ ایہہ چاٹ آ۔ ایہہ چاٹ آ؟ آہو۔ کاہدی؟ ہن منہ نہ وچ پا دیں کہ توں کہیا سی چاٹ آ تے چاٹ، ایہنوں چٹنا شروع کر دیویں۔ او جا بی بی، کتے عقل مت تے تینوں ہے نہیں۔ کوئی لینی اے، سودا لینا ای؟ کوئی چاٹ لینی او، کوئی دہی بھلے لینے ای، فروٹ چاٹ لینی او؟ نہیں، پہلے پچھ تے لواں کہ بھئی ایہہ کی اے؟ اوئے ایدھر اگے تینوں میں چاٹ مسالے دا دسن ڈیا، توں میری جان لے گئی اے۔ ایہدا تے اک اک وچ کنا پھل پیا وا، اک اک دا تینوں دسن لگاں گا تے شام ہو جانی، میں تے کم کر لیا۔ نہیں، ایہہ تے توں مینوں صحیح طرح نہیں سی نا دسن ڈیا ویرے۔ میں سمجھیا پتا نہیں آرڈر لا رہیا بھین نوں۔ کی بھین نوں آرڈر لان ڈیا؟ چاٹ مسالہ کہ بھئی۔ کہ تیرا میرا شغل آ؟ کہ میں تیرے ول ویاہیا واں؟ اللہ معاف کرے۔ کوئی میرا مطلب تیرا کوئی رشتے داری اے؟ تیرے نال میں شغل کیوں لانا؟ توں مینوں پچھیا جی ایہہ کی اے؟ میں تینوں کہیا چاٹ مسالہ۔ تیرے نال بچی ویاہن نالوں چنگا بچی بندہ نہر چ سٹ دیوے۔ توں نہر چ سٹ دیویں، کسے ماڑے جیہے کم نہ آن دئیں اوہنوں۔ مطلب کسے دی نسل چل پوے، کسے دا کاروبار چل پوے، کسے دا کوئی چاٹ مسالہ ہی چل پوے۔ ہاں، کسے دے کم ہی آنا تے کسے ماڑے دے ہی کم آنا۔ فیر بندہ کسے چنگے بھلے نوں دوے کہ۔ چل جا دے، میں تینوں روکیا؟ تیری بھین آ، جنوں مرضی دے، بھاویں گڈی تھلے دے دے جا کے۔ خبردار، میری بھین دے بارے چ گل نہ کریں، تے توں بددعاواں دین ڈیا وا۔ میں تیری بھین دی گل کیتی کہ توں آپ کیتی؟ کسے چنگے نوں دینی تے جا کسے چنگے نوں دے، میں کیہڑا منگن ڈیا تہاڈے کولوں؟ منگن ڈیا وا۔ توں بے وقوف ہو جدی اوہ بے وقوف ہونی۔ چپ کر کے تیری لاہ اپنی۔ گلا خراب کر لا، چاٹ مسالہ۔ ایہہ ہی نہیں سمجھیا کہ چاٹ مسالہ۔ کھنگ لواتی تیرے چاٹ مسالے نے۔ میں تینوں کہیا، میں تینوں واٹس ایپ کیتا آ کے چاٹ مسالہ؟ میں تے تینوں ناں پچھن ڈئی آں بھئی ایہنوں کی کہی دا بھراوا۔ توں اگوں کہہ رہیا چاٹ مسالہ۔ میں چک کے تے تے بے وقوف کون ہویا، توں کہ میں؟ توں۔ میں تینوں صحیح ناں دسن ڈیا۔ تے توں مینوں ایداں دسنا سی نا کہ باجی ایہدا ناں وا چاٹ مسالہ، مینوں سمجھ آ جاندی۔ مینوں نہیں سی پتا کہ توں ایڈی بے وقوف جاہل آ کہ میں تینوں اک اک گل دسنی سی۔ بچے نوں لین بھیجو، لے آؤندے نیں چاٹ مسالہ۔ توں میرے کول منگایا وا؟ بچہ واں میں تیرا؟ میں تیرے کول پچھن ڈئی آں بھئی آہ کی آ؟ میں تینوں ایہہ تے نہیں کہیا کہ میرے کول منگا لا۔ اے جا کمیٹیاں کھان والیے، چل جا ایتھوں۔ کمیٹیاں کھان والیے۔ ٹر جا، ایویں میرا دماغ نہ کھا۔ او مینوں کم کرن دے، نظر لانی او، ویکھی جانی اے جدوں دی آئی اے۔ رجے پجے جیہڑے لوک ہوندے، اوہناں دی نظر نہیں لگدی۔ نہیں، بڑی توں رجے پجے، جنوں ایہہ نہیں پتا چاٹ مسالہ وا تے آں کری جانی۔ چلو شاباش، اتھوں نکلو۔ نہیں، ایہہ کیلے پائے، ایہہ چ ہور کی پایا؟ ہیں؟ ہور کی پایا؟ ایہدے چ میں بتاؤں پائے آ، کدو پایا وا، کھیرے پائے آ، مولی پائی آ، میں ایہدے چ مٹر پائے آ، ٹماٹر پائے آ۔ ہاں، کی چاہیدا تینوں؟ نہیں، کیہڑے اپنے گھر؟ تینوں میں اگے روٹین دسی اے جی میں کی کی پایا۔ تینوں میں ایہدے چ کہیا کیلا پایا، امرود پایا، انار پایا، سیب پایا، ایہدے چ سارا پھل پایا، پپیتا پایا۔ تے آہ اتے کٹ کے آہ ایہہ مربہ پایا۔ تے کلا کیوں نہیں پایا؟ کلا کیوں نہیں پایا؟ ہیں؟ کلا کیوں نہیں پایا؟ مربہ۔ میں تینوں بنھنا واں؟ ہاں، مینوں بنھنا وا۔ مربہ۔ کلا پا لاں نال، تینوں میں بنھ دیاں؟ ایہہ مربہ پایا۔ ایڈے ہی فالتو تیرے کول مربے دی زمین اے، ایڈی فالتو اے، توں کٹ کے تے چاٹ تے پان ڈیا۔ اوئے اوہ مربے نیں، اوئے زمین والا مربہ نہیں اے، کھان والا مربہ وا کلا۔ میں مربے کلیاں والا نہیں کہن ڈیا۔ اچھا۔ اچھا دی بچی۔ ایہہ کھان والا مربہ، میں ایہہ کھان والا مربہ جیہڑا توں پرس چ نہیں رکھیا ہوندا، تیرے بندے نوں غشی پیندی اے، تینوں کھوانی آں، کھاؤ، غش نہ کھاؤ، ایہہ کھاؤ۔ تیرے جیہی عورت نال رہ کے بندے نوں غش ہی پیندے آ۔ لے، میں پرس چ ضرور رکھنا وا؟ پرس چ ہی رکھیا ہوندا ریڈی میڈ، جتھے دل کرے غش پوے، اگلے نوں کھواتا۔ چل جا ایتھوں، کم کر۔ نہیں، میں تاں میں تیرے چمچ کڈھ مارنا، میں میری گل سن بھرا۔ ہاں۔ ایہہ آلو پایا؟ ہتھ نہ لاویں، ہتھ نہ لاویں، کسے نے نہیں لینا فیر۔ نہیں، آلو پائے؟ او آلو ایہدے چ میں کیوں آلو دیاں ٹکیاں بناؤن ڈیا؟ کہ قیمہ آلو پکایا میں؟ آہ چٹے چٹے تے آلو ہی لگن ڈئے آ۔ اوئے آلو نہیں، ایہہ سیب آ، ایہہ کیلا وا۔ آہ شکرقندی آ؟ او شکرقندی نہیں اے۔ ایہہ؟ ہاں۔ ہاں، ایہہ شکرقندی اے۔ شکرقندی پائی دی چاٹ چ؟ آہو، شکرقندی وی پائی دی، مٹھی ہوندی اے نا۔ چل، مینوں ایداں کر، ایہہ خسارے نال نا مینوں گول گپے بھر دے۔ ایتھے گول گپے تینوں کدھرے نظر آؤن ڈئے آ؟ او کیوں مینوں کھپاؤن ڈئی او؟ کتھے آ گئی؟ کدی کھلی اے؟ چاٹ والے گول گپے بنا دے مینوں۔ چاٹ، میرے کول گول گپے ہے ہی نہیں، میں بنا کے تینوں کتھے دیاں؟ چل نکل شاباش۔ او چل بی بی، او نکل، مینوں کم کر۔ آہ تیری دکان، میری گل سن، آہ تے ریڑھی اے نا دہی بھلے والی۔ آہو، ریڑھی میری۔ ایہدے کول بھلے لے کے اوہ بھر دے مینوں چاٹ نال۔ اوئے جے چاٹ نال کی، بھلیاں چ کون چا بھردا وا چاٹ؟ کیوں؟ آہ اوہدے تے کھٹا بھر ہو سکدا وا اپنا گول گپیاں چ، تے آہ بھلیاں چ آہ بھر نہیں ہوندا؟ کیہڑے پنڈوں آئی اے؟ بے ذائقی اے، بے ذوقی اے۔ تینوں ایہہ نہیں پتا کہ کھان پین دی تمیز کی ہوندی اے۔ دہی بھلیاں چ چاٹ پواؤن ڈئی اے۔ نہیں، دہی بھلے تینوں کنے کہیا وا؟ ہاں۔ میں کہیا ایہدے کول خالی بھلے لے، بھلے اوہنوں کھول کے تے وچ چاٹ بھر دے، مٹھے بھلے کھانا چاہندی میں۔ کون پاؤندا چاٹ؟ مینوں دسے نا، میرا وی ٹائم نہ ضائع کر۔ تے گول گپیاں چ کھٹا کون پاندا وا؟ تیرے ورگے بندے ہی پاندے آ۔ کھٹا کون پاندا وا؟ اوہدے چ املی والی چٹنی پیندی اے، اوہدے چ آلو بخارے والی چٹنی پیندی اے، اوہدے وچ دہی پیندا وا، جو جو پیندا وا اوہ تینوں میں دس گول گپیاں چ کھٹا نہیں پیندا؟ اوہ گول گپیاں چ پتا نہیں کتھوں توں آ گیا، ان پڑھ جاہل، جنوں ایہہ نہیں پتا بھئی گول گپے چ کھٹا پیندا کہ نہیں پیندا۔ گول گپے چ تے پیندا وا، میں تینوں کہیا ایتھے میرے کول نہیں ہیگا۔ میں گول گپے لا کے بیٹھا واں۔ ہن چاٹ توں شروع ہوئی اے، مصالحے توں شروع ہوئی اے، گول گپیاں تے آ گئی۔ تے مٹھے بھلے بنا دے نا، مینوں وچ چاٹ پا دے۔ او پاگل تے نہیں اے توں؟ کدھر گھروں دوڑ آئی آ، مینوں سیاپا پا۔ ایداں کر، اوہدے کول بھلا پھڑ، انج کر کے موری کر، جیویں گول گپے چ نہیں موری کری دی۔ بیانی آ، توں پھڑ لے، تینوں وی پتا وی اے تینوں موری کنج کرنی اے، پتا نا تینوں؟ اوتھوں بھلا پھڑ لے، آپے موری کر لے، آپے ہی اوہ وچ پوا لے، سمجھی اے نا؟ نہیں۔ 160 روپے دا ای بھلا۔ تے 90 روپے the half بھلا ای۔ 160 روپے پلیٹ لکھیا۔ توں کچھ وی نہ کر، توں صرف چاٹ مسالہ۔ بس توں چاٹ مسالہ، ایتھے ای مسالہ اے۔ جدوں توں پھڑک جائیں گی، میں تینوں گھر چھڈ آؤں گا، مسجد اعلان کراؤں گا، آ کدی ایتھے پھڑکی پئی اے، لے جاؤ۔ کی بکواس کر رہیا بھراوا توں؟ گاہک نوں، میری گل سن، میری مارنی اے۔